جی السلام علیکم دوستو، تے ماشاءاللہ جی چوزا پاؤن دی تیاری ہو رہی اے، اللہ خیر کرے۔ رات the time آ، بلب دی لائٹ لگ گئی اے جی، تے احتیاطاً سپرے کر رہے آں۔ ایہہ سپرے ہیگی جی آل فنکشن دی ہیگی، ٹڈی، چچڑ، پسو، ہر چیز، سینک سونک، ہر چیز توں نا احتیاطاً سپرے کر رہے آں۔ سپرے کر کے انج بورا پاواں گے۔ لائٹ the connection ساڈا ہو گیا وا، ٹھیک اے، ایہہ تار آ رہی جے تے لائٹ the connection ہو گیا ساڈا۔ اللہ رکھے خیر تے انشاءاللہ تعالیٰ نا چوزا پاؤن لگے، دعا کریو اللہ کامیاب کرے۔ تھوڑا جیہا تجربہ حاصل کرن لگے آں۔ چلو میں کہیا وی چسکا لے کے دیکھ لئیے۔ چلو گھر دے گوانڈے تاں بنن گے نا۔ اگے لئی دے سی وڈے لئی دے نیں، ایس دفعہ چھوٹے توں شروع کرن لگے آں جی۔ تے انشاءاللہ تعالیٰ دعا تہاڈی نال اللہ کامیاب کرے۔ تے عدنان بھائی بیٹھے سپرے کر رہے آ جی اندر، ٹھیک اے۔ ایہہ سپرے ہو گئی نا اک دفعہ ذرا، ویسے تاں دھوتا وی سیگا اسیں، تے انشاءاللہ زبردست ہو جائے گا۔ فیر اوہنوں باہروں وی کور کر لاں گے۔ اندر لائٹ لگ گئی اے، بلب لگ گیا ہیٹ واسطے۔ ایہہ جالی لگی تاکہ بچے باہر نہ آن گے۔ تے سارا شاپر شوپر جیہڑا لا کے نا اچھے طریقے نال کور کراں گے ایہنوں، مکمل اک بارڈر جیہا بناواں گے تاکہ ہوا بند ہو جاوے۔ تے ساڈے نال جڑے رہیو، انشاءاللہ تہانوں باقی سارے فنکشن وی اگے چیک کراواں گے۔ باہر نہ ماریں بوہتی، باہر نہ ماریں بس۔ ہیں؟ چلو جی، میں بلب چلان چلاں جی۔ ٹھیک آ، دن سوموار دا، دن کی شام ہو گئی سوموار دی، تے رات کا ٹائم ہو گیا ہے، شام بھی کیا بتاؤں، رات ہو گئی ہے۔ جانور وچارے آرام دے وچوں بے آرام ہو گئے نیں۔ تے میں جی جا رہیا جی لائٹ چلان لئی۔ میں سوئچ لا لواں فیر، اونی دیر تسیں لائک تے سبسکرائب کر لو جی۔ السلام علیکم دوستو، تے معذرت نال یاد نئیں رہیا بعد تہانوں ویڈیو بنانا فیر دکھانا۔ تے اسیں بلب بلب سیٹنگ کیتی سیگی، اوہ 2 دن بعد، فیر 2 دن بعد چوچا پایا سیگا۔ ماشاءاللہ ایہہ تقریباً کوئی ہیگا وا 20 کو دن دا ہونا وا۔ پر شر اپنے پورے کر گئے نیں۔ دعا وی کرنی اے کہ اللہ تعالیٰ ایہناں نوں تندرستی دیوے۔ ٹھیک اے، تے ایہہ ہن ایہناں نوں پانی میں رکھیا وا صاف کر کے۔ پہلے عدنان بھائی نے خوراک پائی سیگی۔ تے رات the time آ، بلب چل رہیا ماشاءاللہ۔ سارے دوستاں ویراں نے پہلے تے ماشاءاللہ وی کہنا، ٹھیک اے۔ تے ایہہ جی ٹھیک اے، گولڈن مصری مکس چوزا جے۔ ہن ویکھو وچ مرغے مرغیاں کی نکلدا جے، اللہ خیر کرے۔ تے چھوٹا جیہا ذرا شروعات لئی آ، تے اللہ پاک خیر کرے گا۔ چھوٹی جیہی شروعات لئی اے، چھوٹا جیہا سیٹ اپ شروع کیتا آ۔ کوئی وی کم آ، اوہ چھوٹے توں شروع کیتا جاندا، فیر ای بندے نوں تجربہ ہوندا کہ چلو تھوڑا بہتے نال وادھے گھاٹے نال بندہ سکھ وی لیندا بہت اچھیاں چیزاں۔ انشاءاللہ فیر آہستہ آہستہ ودھاواں گے تہاڈی دعا دے نال۔ دعا کہ اللہ تعالیٰ برکت پاوے۔ سارے دوستاں ویراں نے دعا وی کرنی جے۔ تے تقریباً 150 چوچا پایا ماشاءاللہ جی، مصری گولڈن، ٹھیک اے، مکس ہیگا وچ، کچھ وائٹ نیں، جس طرح ایہہ نظر آ رہے نیں تہانوں ادھر بوتل والے سائیڈ تے، کچھ وائٹ پرندے آ، کچھ مصری نیں، کچھ وچ گولڈن آ، اوہ گنجیاں دھوناں والے وی، یعنی مکس ہیگے نیں۔ ایہناں توں سٹارٹ لیا تے انشاءاللہ تعالیٰ اللہ نے زندگی ایہناں نے کیتی، جے ساڈے کول پل گئے، تے فیر نیکسٹ اسیں جیہڑا ہیگا وا 1 دن دا چوچا پاواں گے RIR وغیرہ دا، یا فیر مصری گولڈن ای ہور ودھاواں گے۔ ایہہ تقریباً لیا سیگا 16، 17 دن، 15، 16 دناں دا بچہ۔ تے ماشاءاللہ تہاڈے سامنے، میں تے اج ویکھے جے، مینوں تاں آؤن توں بعد 2-3 دناں بعد بڑی گروتھ ہو گئی بچیاں دی، دن بہ دن اپنا آپ بدل رہے آ۔ پوچھلاں کڈھ لئیاں ہن تے پر آ گیا ماشاءاللہ جی۔ کہندے ہوندے جیہڑا پوچھ کڈھے پہلے اوہ مادی ہوندی آ، تے جیہڑا لیٹ کڈھے اوہ نر ہوندا وا۔ اوہ بچے فیڈ کھا کے تے عین اپنی نیند پوری کر رہے ہن۔ پانی رکھیا، ہن پانی پی رہے آ کے۔ ویکھو کیڈے اتفاق سلوک نال نا سارے واری واری پانی پی رہے آ۔ تے پانی پی کے فیر ریسٹ کرن گے، انشاءاللہ تعالیٰ سویرے فیر پاواں گے۔ تے کافی اندر ہیٹ ہیگی آ، بلب دے نال ایہناں دی اپنی بڑی ہیٹ آ۔ تے نیچے اسیں بورا پایا، اوہ میں تہانوں ویڈیو چ پہلے وی دکھایا ہونا وا، جدوں عدنان بھائی نے تے میں بلب لایا سی ایتھے رل کے۔ تے انشاءاللہ تعالیٰ امید آ مزہ آئے گا۔ تے تھوڑے وڈے ہون گے، فیر اوہناں سیٹ اپ وڈا کراں گے، اوہ وی میں تہانوں اگے چیک کراواں گا۔ فی الوقت اسیں اک حساب دا بارڈر بنایا وا ایہنوں، ایہہ کھڈا سیگا کتیاں والا، اجے ایہدی کن والی چھت بچی ہوئی سی، تے ایہدا بارڈر بنایا سی سٹارٹ واسطے، تاکہ ایتھے چوزا ہیٹ چ رہے گا، ٹھیک رہے گا۔ باقی انشاءاللہ تعالیٰ جدوں فیر علیحدہ کراں گے، اوہ وی دوستاں ویراں نوں دکھاواں گے۔ ویڈیو اچھی لگی ہووے لائک کر دیو، شیئر کر دیو تے دعاواں چ یاد رکھیو۔ ملدے آں اک نویں ویڈیو نال فیر۔ وقتاً فوقتاً تہانوں ایہناں اپڈیٹ کردا رہواں گا ایہناں دی گروتھ دے نال۔ اجازت دیو فیر، اللہ حافظ۔